الله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربی زدنی علما ربی زدنی علما ربی زدنی علما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی. سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی. سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی. سلام اس پر کہ جس کے پاس نہ چاندی تھی نہ سونا تھا.
سلام اس پر کہ ٹوٹا ہوا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ جس نے دشمنوں کو کبائیں دیں، سلام اس پر کہ جس نے دشمنوں کو کبائیں دیں، اور سلام اس پر، سلام اس پر، سلام اس پر کہ جس نے گالیاں سن کر دعائیں دیں۔ سامعین کرام حضرات و احباب، اللہ پاک دی محترم دو سناب جیڑا ساری کائنات دا خالق، مالک، رازق اور کائنات دے نظام نو چلاؤن تے قادر ہے۔ آواز کھولو، تھلا چلاتا ہے، آواز کھولو۔ انگنت لا تعداد درود و سلام امام الرسول ہادی سبل امام کائنات جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے۔ سامعین کرام، تسی اس عظیم مسجد دے اندر اپنے خطیب برادر اکبر حضرت محمد انور مدنی حافظہ اللہ تعالی اونا کولو علمی اور فکری گفتگو سماعت فرماندے رہندے ہو۔ اونا دی علالت دے باعث اللہ کولو دعا کرو، اللہ میرے بھائی نو شفائے کاملہ عاجلہ نافع عطا فرمائے۔ اونا دی حکم دی تعمیل دے اندر تو صاحباب دے کول حاضر ہیں، چند گزار شاہ تو صاحباب دے گوش گزار کرنی ہیں۔ اللہ کولو دعا کرو، اللہ اس مختصر وقت دے اندر مینو حق سچ بیان کرنے اور اساں سارے آنو سن لین تو بعد کرنا دے ذائقے دے نال کما حق کو عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ حضرات محترم، اے بات اظہر من الشمس ہے کہ کوئی ذی شعور عقل مند انسان اپنے علم دے نال، اپنی تحریر دے نال، اپنی تقریر دے نال پیارے پیغمبر جناب محمد رسول اللہ دی سیرت دا تذکرہ تے کر سکتا ہے، لیکن قیامت دیاں دیواراں تک کوئی مقرر، کوئی مصنف، کوئی پڑھیا لکھا انسان ایسا پیدا نہیں ہو سکتا کہ جڑا اے کہہ سکے کہ میں اپنی تحریر اور اپنی تقریر دے نال امام کائنات دی سیرت دا کما کو احاطہ کر سکا۔ اور الحمدللہ ساڈا یقین ہے کسی بھی انسان دی زندگی ختم ہو سکتی ہے، لیکن اگر وہ پیارے پیغمبر دی سیرت دا تذکرہ شروع کرے، سیرت مصطفیٰ ختم نہیں ہوئے گی، اس انسان دی زندگی ختم ہو سکتی۔ اسے واسطے اگر پیارے پیغمبر دی سیرت دا احاطہ کریے تے میرے پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ دی سیرت دا ہر گوشہ اللہ نے ساڑھے واسطے نیک نمونہ اور اسوہ حسنہ بنائے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ بیان کرن دی کوشش کرانگا کہ اللہ نے اس کائنات دے اندر سب تو بڑا سخاوت کرنے والا، اس کائنات دے اندر سب تو بڑھ کے اللہ دے رستے دے اندر خرچ کرنے والا، اللہ نے اس کائنات دے اندر اگر کسی نو سخی اور غنی بڑھائے صرف اور صرف امام کائنات جناب محمد الرسول اللہ نو بنا۔ میرے پیغمبر ساری کائنات تو بڑھ کے سخی بن کے آئے۔ آج دے اس مختصر خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ موضوع بیان کرانگا
توجہ میری طرف رہ جائے اور میرے پیغمبر دی سیرت کیا ہے. صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین فرماندے نے آقا فرمایا کر دے میرے صحابہ اگر اللہ میں نو احد پہاڑ جتنا سونا عطا کرے. احد پہاڑ مدینے دے اندر موجود ہے 13-14 کلومیٹر دا آتا احد پہاڑ دا. اللہ کو دعا کرو اللہ سانو سارے انو مدینے دیاں زیارتاں نصیب فرما. فرمایا جی اللہ میں نو احد پہاڑ جتنا سونا عطا کرے نا تے میں سونا 3 دنہ دے اندر اللہ دی راہ اندر خرچ کر دیاں اس ڈر دی وجہ تو کہ رب میرے کلو سوال نہ کر. اس قدر غنی اس قدر اللہ دے رستے دے اندر خرچ کرنے والے. ایک دن پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر تشریف فرما. نماز دا ویلا آقا نماز پڑھائی. نماز تو بعد خلاف معمول جلدی جلدی اپنے گھر دی طرف روانہ ہو گئے. تھوڑی دیر تو بعد واپس آئے. صحابہ سوال کیتا حضور خیر ہوئے اگے تے کدی اس طرح نہیں ہویا آج خلاف معمول ہی بات ہوئی ہے. نماز ختم ہوئی آقا فوراً گھر دی طرف تشریف لے گئے. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ نماز دے اندر میں نو خیال آیا میرے گھر دے اندر ایک سونے دی ڈلی موجود ہے. میں محمد دے دل اندر ڈر پیدا ہو گیا اے محمد اگر تینو موت واقع ہو گئی رب سونے دی ڈلی دا تیرے کو سوال کر لے. اس واسطے میں گھر گیا وہ سونے دی ڈلی اللہ دے رستے دے اندر خرچ کر کے آ گیا. اللہ اکبر کبیرہ. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رمضان دا مہینہ ہوندہ نا سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رستے دے اندر اس طرح خرچ کر دے جی میں تیز آندھی آیا کر. اس قدر غنی اس قدر سخاوت کرنے والے اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین فرماندے نے میرے پیارے پیغمبر دے در تے کوئی سائل آ جاندہ نا میرے پیغمبر تے در تے کدی خالی نہیں جایا کر. اس قدر سخاوت کرنے والے اس قدر اللہ دے رستے دے اندر خرچ کرنے والے. آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے اور اپنے سینے کلیجے دے اندر ٹھنڈ پائیے. تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا الذین ینفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیتا فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا ہم یحزنون. اللہ پاک دا قرآن پیارے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اللہ پاک نے تذکرہ فرما چھڑیا. فرمایا الذین ینفقون او لوگ الذین ینفقون اموالہم باللیل والنہار جڑے اللہ دے رستے دے اندر مال خرچ کر دینے رات دے پچھلے پہر دے اندر دن دی روشنی دے اندر بھی اللہ دے رستے دے اندر مال خرچ کرنے والے سروں وعلانیہ ظاہری طور تے پوشیدہ طور تے اللہ دے رستے دے اندر خرچ کرنے والے اللہ نو راضی کرنے واسطے اللہ دی رضامندی دے حصول واسطے اللہ دے رستے دے اندر خرچ کرنے والیاں دا تذکرہ اللہ پاک نے قرآن اندر بیان فرما چھڑیا. سوال پیدا ہوندے کائنات دے ربا جیڑا رات دی پہچلے پہر دے اندر دن دی روشنی دے اندر ظاہری طور تے پوشیدہ طور تے تیرے رستے دے اندر مال خرچ کر دے کائنات دے ربا تذکرہ کیوں کرنا چاہنے. فرمایا فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ اے خوش نصیب لوگ اونے جنہ واسطے اللہ نے اجر عظیم رکھ چھڑے. کائنات دے ربا سوال پیدا ہوندے کیڑا اجر عظیم بیان فرمانا چاہندے ہو. فرمایا وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ
نہ انہاں تے خوف ہوئے گا نہ انہاں نو ملامت ہوئے گی خوف کیدا نہیں ہوئے گا نہ قبر دا ڈر ہوئے گا نہ حشر دا ڈر ہوئے گا اللہ دے رستے اندر مال خرچ کرنے والے صدقہ خیرات کرنے والے غریباں دا خیال کرنے والے اللہ نو راضی کرنے واسطے اللہ دے دیتے ہوئے مال چو خرچ کرنے والے دے دلان دے اندر اللہ قبر دا ڈر دور فرما چھڑے گا اللہ حشر دا ڈر بھی دور فرما چھڑے گا قرآن دا دوسرا مقام فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اللہ نے ایمان والے دا تذکرہ فرما چھڑیا ایمان والے اونے جڑے غیب تے ایمان لے کر کے آن والے ایمان والے اونے جڑے 5 ویلے دی نماز پڑھن والے ایمان والے اونے جڑے اللہ دے دیتے مال چو اللہ دے رستے دے اندر خرچ کرن والے ہونگے اللہ دے رستے دے اندر خرچ کرن والے ایمان والے نے اللہ نے انہوں دا تذکرہ فرما چھڑے ہیں اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصدقۃ رد البلاء اے صدقہ جڑا ہے نا بلاواں نو ازمیشاں نو بیماریاں نو تنگ دستیاں نو کائنات دے رب دی رحمت دے نال دور فرما چھڑ اور فرمایا صدقہ گناہاں نو انج پاک کر دیندا ہے جویں اے پانی جیڑا ہے اگ نو ختم کر دیندا ہے نا اے اللہ دی رحمت دے نال اگر اللہ دے رستے دے اندر خرچ کریے اللہ اس خرچ دی وجہ تو تیرے گناہاں نو صاف اور پاک فرما چھڑ آئیے میرے بھائی غور کیجئے اللہ دے رستے دے اندر خرچ کرنا کتنی بڑی عبادت ہے تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد زہاسا تھوڑی آواز کھول دیو کہ میرا ٹیسٹ ہو رہا ہے تھوڑا تے سپیکر ہی بڑا ودیا میں تعریفاں کردا سارے شہر تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا اللہ دے 2 فرشتے فجر دے ویلے زمین تے آ جان دینے کائنات دے رب کولوں سوال کر دینے اللہ اکبر کبیرہ کائنات دے رباں جس بندے نے تیرے رستے دے اندر خرچ کیتا تیرے رستے دے اندر صدقہ خیرات کیتی اسی تیرے فرشتے دعا کرنے ہیں اس خوش نصیب دے مال اندر رزق اندر برکت عطا فرما دے اللہ اکبر کبیرہ تے دوسرا فرشتہ بات دعا کر دا کائنات دے ربا جڑا تیرے رستے دے اندر خرچ نہیں کر دا تیرے رستے دے اندر مال خرچ نہیں کر دا میں تیرا فرشتہ دعا کرنا انہوں ہلاک فرما دے اللہ اکبر کبیرہ قرآن دا دوسرا مقام فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ فرمایا جے میرے رستے دے اندر لَإِن شَكَرْتُمْ اگر میرا شکر کرو گے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ عطا کرنے والا کون ہے اچھی بولیے عطا کرنے والا کون ہے اللہ دا دیتے ہوئے رزق چونگ اللہ دا شکر ادا کرے تے رب تے کیڑا احسان ہے لیکن قربان جاواں فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ یہ میرا شکر کرے گا میں کائنات دا رب تینو ہور عطا کر دیاں گا وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ یہ میرا کفر کرے گا میرا انکار کرے گا میرا شکر نہیں کراں گا میں تیرے تے عذاب شدید نازل کر دیاں گا غور نہیں جے کیتا مہنگائی والا عذاب آ گیا غور نہیں جے کیتا بے اولادی والا عذاب آ گیا غور نہیں جے کیتا پریشانیاں والا عذاب آ گیا غور نہیں جے کیتا دعاواں قبول نہ ہون والا عذاب آ گیا غور نہیں جے کیتا جے رب اولاد دیتی ہے نافرمان بن چکی ہے جے اولاد دیتی ہے ماپیاں دی اکھاں دی ٹھنڈک دی بجائے پریشانی والا عذاب بن گئے میرے یاراں تے ویرا میرے دوست ویر میں عرض بس کرنا چاہنا کدی غور نہیں کیتا اللہ نے عذاب کیوں نازل فرما چھڑے نے اللہ صبح تو شام تک کتنیاں تینوں نعمتاں عطا کر دے ذرا غور تے کرنا صبح 4 پائی تے اٹھن تو لے کے بازار دے اندر کاروبار کرن تک واپس کرون تک اللہ تینوں کتنیاں نعمتاں عطا کرے تے تو رب دا شکر ادا نہیں کر رہا جدو رب دا شکر ادا نہیں کرے گا کائنات دا رب تیرے تے عذاب نازل فرما چھڑے گا آنا رب دا شکر کر
اللہ دا ذکر کر، اللہ دے رستے دے اندر زیادہ تو زیادہ صدقہ خیرات کریا کر۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت کیا ہے؟ صحابہ بیان فرماندے نے میرے پیغمبر دے دروازے تے کوئی سائل آ جاندہ، کوئی دشمن بھی ہوندہ، اپنے تے اپنے بیگانے بھی آئے، میرے پیغمبر نے دشمنہ دے پیرہ تھلے چادرہ بچھا چھڑیاں، پھر میں کیوں نہ عرضہ لا چھڑاں، محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا پیچھینا جو سر لینے آئے، بندہ نوازی کے جوہر دکھائے، بندہ نوازی کے جوہر دکھائے، خود کا کے جوہر جواہر لوٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، میرا پیارا پیغمبر خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اس کو دعا دی۔ اللہ پاک دا قرآن فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ میرا پیغمبر اللہ نے ساری کائنات تو بڑھ کے سخی بنا چھڑا، اور قربان جاما میرے پیغمبر دی سیرت طیبہ کیا ہے؟ تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد، سب کہو صلی اللہ علیہ وسلم، لکھوار صلی اللہ علیہ وسلم، کروڑوار صلی اللہ علیہ وسلم۔ حنین دا موقع ہے، اللہ نے فتح نصیب فرمائی نا، تے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت صفوان بن امیہ کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے۔ جان دیو صفوان کے دا پتر ہے حضرت امیہ بن خلف دا، جینے حضرت بلال نو پریشانیاں دیتیاں، میرے پیغمبر دا دشمن، اسلام دا دشمن، دین دا دشمن، لیکن قربان جاواں اللہ نے میرے پیغمبر دی سیرت کتنی عظیم بنائی ہے۔ اے دشمن دا پتر ہے نا، پیارے پیغمبر نے صفوان نو بلایا، مال غنیمت چوں 100 اونٹ صفوان نو تحفہ دے چھڑ۔ اللہ اکبر کبیرہ، میرے بھائی دعوت فکر ہے، 100 اونٹ۔ تھوڑی دیر گزری، صفوان نو بلایا، 100 اونٹ اور دوبارہ صفوان نو تحفہ دے چھڑ۔ تھوڑی دیر گزری، 300 اونٹ صفوان بن امیہ نو تحفہ اور گفٹ دے چھڑے نے۔ قربان جاواں کتنا سخی اور غنی ہے، اور اللہ نے رزلٹ بھی دے چھڑیا۔ صفوان فرماندے نے میرے پیغمبر دے اس عمل تو پہلا میں نو ساری کائنات چوں سب تو زیادہ بغض امام کائنات نال سی، اس واسطے کہ محمد میرے باپ دا قاتل سی، میرے باپ دا قاتل، لیکن پیغمبر دی سیرت دا عظیم مظاہرہ تحفہ 300 اونٹاں دا صفوان نو دے چھڑیا۔ فرماندے نے اس دن تو بعد ساری کائنات چو اگر شخصیت میں پائیے محمد الرسول اللہ نو پائیے۔ اللہ اکبر کبیرہ، اس قدر عظمت والی، اس قدر شان والی اللہ نے امام کائنات کو عظمت عطا فرمائیے۔ آئیے تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، لکھوار صلی اللہ علیہ وسلم، امام کائنات مدینے دے بازار دے اندر جا رہے، پیغمبر دے صحابہ بھی نال موجود نے۔ آقا علیہ السلام نے بڑی خوبصورت چادر اپنے کندھے تے سجائی ہوئی، آقا چلی جا رہے نے، پچھو ایک بدو اعرابی آیا، انج کر کے میرے پیغمبر دی گردن مبارک جو چادر نو کھچ لیا، چادر نو کھچن دی وجہ دے نال میرے پیغمبر دی پاک تے مطہر گردن مبارک تے رگڑ آ گئی، زخم بن گیا، میرے پیغمبر پریشان ہو گئے۔ اللہ اکبر کبیرہ، صحابہ بھی دیکھ دے پہنے، کون صحابہ؟ میرے پیغمبر دے ایک اشارہ ابرو تے اپنا تن من دن قربان کر دینے والے صحابہ، کون صحابہ؟ پیارے پیغمبر دے حکم دی تعمیل دے اندر اپنیاں جانہ دا نظرانہ پیش کرنے والے صحابہ، میرے پیغمبر دی محمدی فوج دے سپہ سالار
صحابہ میرے پیغمبر دے صحابہ نال موجود نے. اس توہین نو ویکھیا بڑا ہی غصہ چڑھیا نا. قربان جاواں مسلماناں میں تیرے مقدرہ تو قربان جاواں. اللہ نے کتنا پیارا پیغمبر محمد تینوں عطا فرما چھڑے. آنا پیغمبر دیاں سنتاں تے عمل بھی کریا کرنا. اللہ نے اتنی عظمتاں والا پیغمبر عطا کیتا ہے نا. صحابہ بیان فرما دے نے اس بدو نے چادر کھچی میرے پیغمبر دے جسم پاک تے زخم بن گیا. میرے پیغمبر نے پچھے مڑ کے ویکھیا اس دشمن نو ویکھ کے میرے پیغمبر نے تبسم فرما چھڑیا. اللہ اکبر کبیرہ تبسم فرما چھڑے. غور کرنا میرے آویرہ کتنی عظمتاں والا کتنا رحیم رحمتاں والا محبت والا پیغمبر اللہ نے عطا فرما چھڑے. بات مختصر کرنا چاہنا آقا علیہ السلام نے بدو والے ویکھیا آکھن لگے ہاں بھئی دس کی پریشانیاں نے. آکھن لگا پیارے پیغمبر جی میں چاہنا وا جیڑا رب نے تھوانو عطا کیتا اس مال چوں مینوں بھی عطا فرما دے. ہے منگتا تے حرکت ویکھو ہے منگن واسطے آیا. اللہ اکبر کبیرہ. خدا دی قسم میرے پیغمبر دی زندگی دا ہر گوشہ ساڑھے واسطے رب نے نمونہ حیات بڑھا آیا منگنے. طریقہ دیکھئے میرے پیغمبر نو پریشان بھی کر چھڑے اور ساڑھے کول ساڑھی تے اشارے تے گڑی تے شیشہ دو وڑی کھڑکا دے تو دی جرت کی ہے جناب بغیر چنڈ مکے تو واپس چلا. ساڑھا ہمسایا ساڑھے کولو خوش ہو جائے اور ساڑھی مسلمانی تے شک ہونا شروع ہو جائے. اور ساڑھے ماں باپ بہن بھائی اگر ساڑھے اخلاق دا نمونہ پیش ہو جائے تے ساڑھی مسلمانی تے شک نہ میرے بھائی. آپ محبت مصطفیٰ دے دعویٰ کرنے والے دعوت فکر دینا چاہنا اپنے اندر پیار اور محبت پیدا کر. اپنی طبیعت دے اندر ٹھہراؤ پیدا کر. اگر معاشرے دے اندر امن اور سکون چاہنا ہے اینے منگن والے نے کیتا کیے میرے پیغمبر دے کندے مبارک تو چادر کھچیے. مقصد کیا ہے منگن واسطے ہے. قربان جاواں میرے پیغمبر دی سیرت دا گوشہ آقا منگتے والے ویکھ کے تے مسکرانا شروع کر چھے. اللہ اکبر. اور فرمایا تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جاؤ سائل آئے اللہ دا نام لے کر کے آئے جاؤ اینو اپنے نال لے جاؤ جیڑا اللہ نے سانو عطا کیتا ہے او دے چو اینو بھی حصہ عطا کر دیو. اللہ اکبر کبیرہ. اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دا رہا. میرے پیغمبر دی سیرت کتنیاں محبتاں کرنے والا میرا پیارا پیغمبر. پھر میں کیوں نہ عرضہ لا چھڑا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دا رہا. جیڑے کولا گئے او صحابہ بنے جیڑے کولا گئے ہو صحابہ بنے ٹکٹ جنت دے سونا وڈین داریا. اللہ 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 نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دا رہا. اس دے اخلاق تو جام قربان میں اس دے اخلاق تو جام قربان میں ویریاں تھل چادراں بچھان دا رہا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دا رہا. کدی منگدا سی دعاواں بے کے یاراں دے وچ میرا پیارا پیغمبر کدی منگدا
दुआवां बह के यारां दे विच कदी मंगदा दुआवां बह के यारां दे विच कदी रोंदा सी जा जा के गारां दे विच क्यों गम गम डाडा उम्मत दा सी पीर नू गम डाडा उम्मत दा सी पीर नू सारी उम्र रब नू मनांदा रहा अल्लाह पाक दा कुरान फरमाया वा वजदका इलन फागना व अम्मल यतीम फला तकहर व अम्मसा इला फला तनहर व अम्मा बिनियमति रब्बिका फहद्दिस। अल्लाह ने इस कायनात अंदर सब तो बड़ा गनी अल्लाह ने मेरे मुस्तफा नू बड़ा अल्लाह अकबर कबीरा। और इत्थे ही बस नहीं तेरे ते मेरे प्यारे पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सब कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम इमाम कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहिस्सलातु वस्सलाम नू ना एक औरत ने गिफ्ट दिता। आखिरी गुफ्तगू है तवज्जो मेरी तरफ मेहमान है तुहाडे कोल घड़ी वाल ना वेखो मेरे वाल वेखो 5 वक्त ज्यादा 5 मिनट ज्यादा भी हो गए ना इंशाअल्लाह रहमतां दा नुज़ूल होएगा उच्ची कह दो सुभान अल्लाह। इमाम कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ी प्यारी हदीस बयान करना चाहना। आका नू ना एक औरत ने एक चादर बड़ी खूबसूरत जी गिफ्ट दे छड़ी तोहफा दे छड़िया। प्यारे पैगंबर ने अपने कंधे मुबारक ते सजाई ना ते सहाबा आखन लगे हुजूर ये चादर तुहाडे चेहरे ते बहुत फब्बी बड़ी खूबसूरत लगी बड़ी सोहनी लगी है। अल्लाह अकबर कबीरा। आका अलैहिस्सलातु वस्सलाम नू ये चादर बड़ी पसंद आई ते चादर जाके ना घर रख छड़ी। थोड़े दिन गुजरे आका मस्जिद के अंदर तशरीफ ले आए ना तेरे ते मेरे प्यारे पैगंबर जनाबे मोहम्मद यकीन कीजिए एक एक बात चो 10-10 बातां निकलदियां ने। जुमे दा वक्त बड़ा मुख्तसर होंदा है ते तुसी माशाअल्लाह पढ़े लिखे जेड़े सामीन हो इस वास्ते डर भी रहिंदा कि वक्त ज्यादा ना हो जाए उच्ची कह दियो सुभान अल्लाह। आका अलैहिस्सलातु वस्सलाम ने चादर घर छड़ी। थोड़े दिन गुजरे तेरे ते मेरे प्यारे पैगंबर जनाबे मोहम्मद इमाम कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद के अंदर तशरीफ ले आए। सहाबा भी मौजूद मेरे पैगंबर दा बड़ा प्यारा सहाबी हजरत अब्दुर्रहमान बिन औफ रज़ियल्लाहु ताला प्यारे पैगंबर को दरखास्त कर छड़ी सोहणिया महबूबा मैं एक दरखास्त करना चाहना। हाँ अब्दुर्रहमान की दरखास्त करना चाहना। फरमाया हुजूर जेड़ी ओ चादर उस औरत ने तुहानू गिफ्ट दिती सी ना तुहानू बड़ी खूबसूरत लगी सी मेरा दिल करदा ओ तोहफा तुसी मैनू अता फरमा दिओ। साडा तरीकेकार की है जेड़ी कोई वधिया शै होवे ना अपने यार नू कहिए यार तो ओने मैनू गिफ्ट आई मैनू तोहफा आई है ए नहीं मैं दे सकदा आ माड़ी शै ले ला अच्छी शै मैं ता नहीं देनी मैनू गिफ्ट ना। मेरे भाई सुन प्यारे पैगंबर दी सुन्नत सुन प्यारे पैगंबर दा तरीकाकार। हजरत अब्दुर्रहमान बिन औफ बयान करदे ने फरमाया हुजूर मेरा दिल करदा ओ चादर मैनू तोहफा दे दिओ कुर्बान जावां तेरे ते मेरे पीरो मुर्शद तेरे ते मेरे रहबर और रहनुमा इमाम कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह ने इस कायनात अंदर मेरे मुस्तफा तो वध के गनी पैदा कोई नहीं कीता। अल्लाह ने इस कायनात अंदर मेरे पैगंबर तो बढ़ के सखी पैदा कोई नहीं कीता। अल्लाह ने इस कायनात अंदर अपने रस्ते दे अंदर खर्च करने वाला पैदा कोई नहीं कीता। वेखे ना प्यारे पैगंबर घर दे अंदर तशरीफ ले गए वही चादर ले आके हजरत अब्दुर्रहमान बिन औफ नू तोहफा दे छड़िए ना। थोड़ी देर गुजरी सहाबा ने हजरत अब्दुर्रहमान बिन औफ नू रोक लिया आखन लगे मेरे यारा ए तू चंगा नहीं कीता क्यों जू ये चादर एक ते पैगंबर दे सज्जी ते फब्बी बड़ी सी दूसरा प्यारे पैगंबर नू सोहनी बड़ी लगदी सी तीसरा प्यारे पैगंबर दे दिल नू भी लगदी सी ए तू चंगा नहीं कीता प्यारे पैगंबर कोलों तोहफा मंग ले जानना है ना व अम्मसाइला फला तनहर मेरे पैगंबर दे दर तो सवाल करने वाला खाली जा सकदा
نہیں جا سکدا میرے پیغمبر نو حکم رب نے فرما چھڑے صحابہ بیان کر دینے عبد الرحمن اے تو چنگیاں نہیں کیتا پیارے پیغمبر کو لو خوبصورت چادر دا سوال کر دیتے حضرت عبد الرحمن نے جواب دیتا سونے دے پانی دے نال لکھن والا اپنی محبت دا اظہار کر چھڑیا فرمایا میرے دوستو تسی بالکل صحیح آکھ دے پے ہو مینوں پیارے پیغمبر کو لو سوال نہیں کرنا چاہیے سی لیکن میری محبت کیا ہے میں پیارے پیغمبر کو لو چادر اس واسطے نہیں منگی کہ میں اپنے بدن تے سجاواں گا بلکہ میں اس واسطے منگیے کل جدوں مینوں موت آئے گی میں اپنے بچیاں نو اعلان کر کے جاواں گا اے چادر پیغمبر دے جسم اثر نہ لگیے نا اس چادر نو میرا کفن بنا دینا کفن بنا کے لاحد اندر اتار دینا اس چادر دی برکت دے نال رب میرے نجات دا ذریعہ بنا چھڑے گا اللہ اکبر کبیرہ میرا پیغمبر سخاوت کرنے والا میرا پیغمبر غنی میرا پیغمبر اللہ دے رستے دے اندر خرچ کرنے والا کیوں جو اللہ پاک دا قرآن اعلان کرے فرمایا سونیا محبوبا وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ قرآن دا دوسرا مقام فرمایا الَّذِينَ يُنْفِقُونَ بِاللَّيْلِ وَالنَّهَارِ سِرًّا وَعَلَانِيَةً فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ سارے دے سارے قرآن اندر اللہ نے میرے مصطفیٰ دی عظمتاں دا تذکرہ کر چھڑیا موضوع یاد رہ جائے ساری کائنات تو بڑھ کے سخی کون ہے میرا پیغمبر ہے نا اللہ تو بعد اللہ تے سخی ہے نا سخیاں دا بادشاہ ہے اس کائنات اندر اللہ نے ساری کائنات تو بڑھ کے سخی بڑھائے میرے محمد الرسول اللہ نو بڑھا اللہ اکبر کبیرہ تیرے تے میرے پیارے پیغمبر دی عظمت دے اندر اللہ نے قرآن عطا فرما چھڑیا اللہ اکبر کبیرہ تیری تے میری ماں سید عائشہ صدیقہ طیبہ طاہرہ سوال کرنے والے سوال کیتا اماں جان سانو پیارے پیغمبر دے خلق دے بارے دسے آ جائے اماں جان بیان کر دیا نے کیا تسی کدی قرآن دی تلاوت نہیں کی تھی فرمایا نہیں اماں جان اسی تے قرآن دی تلاوت کرنے والے فرمایا جا قرآن دیاں تلاوتاں کر سارے دا سارا قرآن اللہ نے میرے محمد دا اخلاق بنا چھڑے اللہ اکبر کبیرہ پھر میں کیوں نارزاں لاواں تاہا دی شان والے آ فلکاں تے جان والے آ آخری بات عرض کر کے میرا سلام ہے جمعہ دا وقت ختم ہو چکے اپنی محبت دا اظہار کرنا میرا تے موضوع مکمل نہیں جتنی دیر تک پیارے پیغمبر دی نعت نہ پڑھ لواں نعت میں پڑھ دینا محبت دا اظہار تو کر دیویں تاہا دی شان والے آ فلکاں تے جان والے آ شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب وی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والے آ فلکاں تے جان والے آ کڈا اچا نام تیرا کڈا اچا نام تیرا اچائے مقام تیرا کڈا اچا نام تیرا اچائے مقام تیرا ہر کوئی غلام تیرا آئے تاں سنان والے آ فلکاں تے جان والے آ تذکرے نعام تیرے بڑا پیارا فکرہ تذکرے نعام تیرے عام تیرے عام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والے آم
فلکاں تے جان والیا اللہ پاک دا قرآن فرمایا لقد کانا لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ کو دعا ہے اللہ جو کیا سنیا کم حکم کرن توفیق عطا فرما، باسیت گناہگار خطاکار غلطیاں کوتاہیاں ہو جاندی ہیں، اللہ اپنی حکمت کاملہ حکمت بالغہ دے نال ساڈے سارے گناہ معاف فرما۔ خصوصی دعا کیجئے تھوڑی اس مسجد خطیب برادر اکبر حضرت محمد انور مدنی حافظہ اللہ تعالی کافی بیمار نے، اللہ میرے بھائی نو صحت کاملہ عاجلہ نافع عطا فرما۔ اللہ اس مسجد دے اندر تیرا قرآن سنانا مصطفیٰ دا فرمان سنانا میرے بھائی واسطے ساڈے سارے واسطے کا جاریہ بنا۔ اور خصوصی دعا کیجئے میرے والد محترم شیخ الحدیث استاد العلماء ولی کامل حضرت محمد طیب ماد رحمت اللہ علیہ، اللہ جتھے میرے بزرگ لیٹے نے کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما۔ میرا جگہ جگہ قرآن سنانا میرے شیخ محترم واسطے صدقہ جاریہ بڑا۔ میرا جوان ویر عثمان معاذ چند سال پہلے اللہ نو پیارا ہو گیا، اللہ میرے اس جوان ویر نو بھی اپنی جنت داخلہ عطا فرما۔ اسی طرح میری اس مجلس دے اندر جتنے بھی سائل آئے نے دعا کروانا چاہتے نے، اللہ جتنے دے والدین ماں باپ رشتہ دار بہن بھائی جتنے بھی تیرے کول پہنچ چکے نے، اللہ دلی دعا ہے کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما۔ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، جڑے بے اولاد نے نورینہ اولاد عطا فرما، جڑیاں ماں باپ اپنے بیٹیاں دے رشتیاں تو پریشان نے کائنات دے شہنشاہ بہترین اسلامی بندوبست فرما، جڑیاں بیٹیاں سسرال گل پریشان نے اللہ سسرال نو محبت والا معاملہ کرنے دی توفیق نصیب فرما، جو منگ سکے عطا فرما، جو نہیں منگ سکے عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔